بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، ان کی خدمت میں گزارش ہے کہ مائک پہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب قاری محمد حنیف ربانی سے۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں،
اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو انسان بنایا اور آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا امتی اور آپ دا غلام بنایا۔ انسان ہونا بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، لیکن مسلمان ہونا اس تو بھی بڑی سعادت اور خوش بختی ہے۔ اللہ سانو صحیح معنی انسان بھی بنائے اور مسلمان بھی بنائے۔ انسان نو اللہ نے بے شمار نعمتاں دے نال مالا مال فرمایا۔ صرف انسان دے وجود تے اگر نظر دوڑائی جائے، سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک اس مالک دے اتنے زیادہ احسانات اور انعامات نے کہ خود رب العالمین دا قرآن کہہ رہا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ شکریہ ادا کرنا تے بڑی دور دی گل ہے نا کہ اللہ ذوالجلال نے ہاتھ عطا فرمائے نے، پیر عطا کیتے نے، کان نک اور زبان عطا فرمائے نے، دل اور دماغ جیسے قیمتی ہیرے عطا فرمائے نے۔ انہاں دا شکریہ ادا کرنا تے بڑی دور دی گل ہے۔ تسی اپنے صرف جسم تے جتنے احسانات نے انہاں نو شمار نہیں کر سکتے، جدو گن نہیں سکتے تے انہاں دا شکریہ ادا کرن دا حق کیویں ادا ہو سکتا ہے؟ اے دعا فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام جتنے ساڈے تے انعامات فرمائے نے، اسی یقیناً انہاں دا حق ادا نہیں کر سکتے۔ اللہ سانو حق ادا کرن دی کم از کم کوشش کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے مال، دولت، کاروبار، عزت، عہدہ، شہرت، وقار، یہ ساریاں انسان تے نال محبت فرما کے چیزاں عطا فرمائیاں نے، اور انہاں بہت بڑے بڑے انعامات جو ایک عہدہ انعام ہے کہ اللہ ذوالجلال اولاد عطا فرما دے۔ اولاد بہت بڑی نعمت، اولاد بہت بڑا عہدہ کرم اور فضل، اولاد عہدہ بہت بڑا احسان اور انعام۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر دو چیزاں دا بطور خاص تذکرہ فرمایا۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے المال والبنون، کہہ دیو اینج ڈرے ڈرے جج بیٹھے ہو جی میں الیکشن چو ہارن دا خطرہ ہے۔ ہاں تو انہوں کا دا خطرہ، اللہ رحم کرے۔ اللہ دے کار چاہ کے جو پریشان نہ ہو کے بیٹھیا کرو، جی میں دم کران آئے ہو تے تو اٹھی واری نہیں ہون ڈھئی، ایڈے پریشان ہو کے نہ بیٹھیا کرو۔
ذرا ذوق نال محبت نال اللہ دے گھر اندر تشریف رکھو. اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے. دو چیزاں دا بطور خاص رب العالمین نے تذکرہ فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. اللہ ذوالجلال فرما رہے نے تواڈے مال تے تواڈے بیٹے اولاد اور اولاد چو بطور خاص اللہ نے بیٹیاں دا تذکرہ فرمایا. المال والبنون تواڈا مال تے تواڈے بیٹے اے دونوں کی نے زینت الحیات الدنیا اے دنیا دا حسن اے دنیا دی خوبصورتی ہے. اور واقعتاً ہے بھی حقیقت ہے کہ اگر اللہ ذوالجلال نے کسے نو مال 4 ٹکے دولت عطا کیتی ہوئے نا اس دولت دا اپنا ہی حسن ہوندا. لوگ اٹھ اٹھ کے سلامہ پیش کر دینے. دولت مند سرمایہ دار اللہ نے مال دولت عطا فرمائے نے لوگ جناب اٹھ اٹھ کے سلامہ پیش کر دینے عزت کر دینے حیا کر دینے احترام کر دینے. اور تسی کدی اندازہ فرماؤ کہ سرمایہ دار جنہوں اللہ نے مال و دولت عطا فرمایا مجلس بیٹھے ہیں محفل چ بیٹھے ہیں غریب آدمی تھوڑی چنگی بھی گل کر لینا غریب آدمی ماڑا آدمی بڑی پتے دی گل کرے اور 100% درست کرے تے کئی بندے کھاچی کر او چھڑ یار تو کو چج دی گل تے کریا کر جدوں بولنا ہے بھڑا ہی بولنا ہے ایویں ہی اپنے عقل دے تے اپنے آپ نو بڑا سیاںا سمجھن دی کوشش کرنا ہے. یعنی اس بیچارے نو اوتھے ہی ٹھپ کے بہا دیندے تے جنوں اللہ نے دولت 4 ٹکے عطا فرمایا او ہولی بھی گل کر جائے بلے بلے دی چوری صاحب نے تے کمال کر چھڑی ہے. ہاں ویکھو جناب کیویں پھلاں دیاں پتیاں رولن ڈے نے. اللہ اللہ میری غربت نے میرے فن کا اڑایا ہے مزاج. میری غربت نے میرے فن کا اڑایا ہے مزاج. تیری دولت نے تیرے عیبوں کو چھپا رکھا ہے. اوے سینہ غریب دا ہوئے او دے وچ بھی دل دھڑکدا. دولت دا حسن ہی کچھ جدا ہوندا. لوگ احترام کردے نے عزت کردے نے حیا کردے نے اور واقعتاً یہ دنیا دا حسن ہے. اور اللہ ذوالجلال فرماندے نے تواڈے بیٹے اے وی دنیا دا حسن ہے اے وی دنیا دی خوبصورتی ہے. اللہ ذوالجلال والاکرام نے بیٹے عطا فرما. بابا جی وچکار بیٹھے نے سجے پتر کھبے پتر سامنے پتر پیچھے پتر. بابا جی پتراں دے وچ لوکے بیٹھے نے تے بابا جی آندے نے مینوں برادری دی کی پرواہ ہے مینوں شریکاں دی کی پرواہ ہے مینوں رشتہ داراں دی کی پرواہ ہے. میرے شیرار کے جوان پتر نے یعنی مال بھی دنیا دا حسن ہے تے بیٹے بھی اللہ نے دنیا دا حسن بنا دیتا ہے. اور قدرتی طور تے انہاں نال پیار تے محبت ہوندی ہے. تسی دور نہ جاؤ خود میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دے لال علیہ السلام ایک دن نا آپ ممبر تے جلوہ فروز نے آپ ممبر تے تشریف فرمانے انج صحابہ دا جم گھٹا مسجد نبوی صحابہ نا کھچا کھچ بھری ہے.
میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے تے انج سامنے او مسجد نبوی دے اندر حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالی عنہما اے دوویں میرے پیغمبر علیہ السلام دے شہزادے سیانے آندے نے اولاد نالوں آل بہتی پیاری لگ دیئے پترا نالوں پوترے بہتے پیارے لگ دینے بیٹیاں نالوں نواسے نواسیاں بہتے پیارے لگ دینے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما یہ دوویں مسجد نبوی دے اندر داخل ہو رہے ہیں عمرہ جے تھوڑیاں تھوڑیاں پیارے پیغمبر علیہ السلام دی نگاہ نبوت پہ حدیث پاک دے اندر موجود ہے سرخ رنگ دے چوگے نہ بچیاں نے پہنے ہوئے نے تے مجمع دی کسرت اگے آیا نہیں جا رہا کدی سجے ڈگ دینے کدی کھبے ڈگ دینے کدی سجے گر جان دینے کدی کھبے گر جان دینے تے میرے آقا علیہ السلام ممبر تو نیچے اترے اگوں دی جا کے ایک پاسے جناب حسن نو چک لے آئے تے ایک پاسے حسین نو چک لے آئے پیار دی گل ہے نا محبت دی گل ہے ایک پاسے جناب حسن نو اٹھا لیا ایک پاسے جناب حسین نو اٹھا لیا رضی اللہ تعالی عنہما اٹھا کے میرے آقا دوبارہ منبر تے تشریف لے آئے تے نال فرماندے نے آقا فرماندے نے سچ قرآن نے آکھیا انما اموالکم و اولادکم فتنہ ویکھو نا مینوں بچیاں دی محبت نے منبر تو تھلے اترن تے مجبور کر دیتا ہے سبحان اللہ اس واسطے اولاد مال تے اولاد بہت بڑی نعمت ہے اور اللہ ذوالجلال نے انہوں دنیا دا حسن آکھیا آؤ ذرا جو بات میں سمجھانا چاہنا پہلا مسئلہ اے سمجھ لاؤ اولاد والے کارخانے دیاں چابیاں کدے کولنے کدے کولنے اولاد والے کارخانے دیاں چابیاں میرے اللہ کولنے اللہ ہی عطا کرن والی ذات او بیٹے عطا فرمائے تھے تعمیر او بیٹیاں عطا فرمائے تھے تعمیر خود رب دا قرآن اعلان فرما رہا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا پہلا مسئلہ سمجھ لو زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دے کولے اے جڑی وقتی ہے نا او فلانا جناب علاقے دا چیئرمین بن گیا او کونسلر بن گیا اے فلانا ناظم بن گیا اور ذرا تا ہویا اے ایم پی اے بن گیا او ایم این اے بن گیا اور ذرا تا ہویا وزیر بن گیا او مشیر بن گیا اور اے عارضی ساریاں شیوائیں عارضی نے کونسلر ناظم اور جو کچھ اسی بنن بنان ڈے سب کچھ عارضی ہے صدا بادشاہی میرے اللہ دیئے اے حکومتہ عارضی نے فکر لگیے کتے اسمبلیاں نہ ٹوٹ جان فکر لگیے کتے عدم اعتماد نہ ہو جائے تے میرے رب نو تے انہاں چیزاں دی فکر ہے ہی ہے او اپنی مرضی والا ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردہ ایک
کیا کلا باج شریکوں او ہے سلطان امردار بادشاہانو تختوں سٹے تے پل وچ کرے ویرانا آجزاں تے مسکینہ تائیں او دے دے وے تخت شہانہ سدا بادشاہ رہن والی ذات جنہوں رب العالمین آندے نے پہلا مسئلہ تے اے وے زمینوں آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے نمبر ایک نمبر دو یخلق ما یشاء یخلق اور انسان رب العالمین نے بنایا میں کہا کرنا کہ انسان او دی قدرت دا بہترین شاہکار ہے اور بھی بڑیاں مخلوقاں اللہ نے بنائیاں نے سب نالو سونا رب نے انسان نو بنایا عقل دا بھی سونا تے بولو شکل دا بھی سونا بنایا اور میں ہی نہیں کہہ رہا خود قرآن کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے وَصَوَّرَكُمْ شیشہ سامنے رکھ کے نا مجھا نو واٹ چاڑی آندہ بلے بلے کمال ہوئی مچھ تے ہوئی نا مچھ نہیں تے کچھ نہیں ایویں مجھاڑو واٹ چاڑی جاندہ ہے سمالے نہیں جاندہ موڑے تو تھکاں سوڑدہ پھردہ بندے نو بندہ ہی نہیں سمجھدہ پر ویکتے صحیح ہوئے ہے کی ہیں پہنچوں کے کرتوت ساڑی پچھو کی ہے اللہ ذوالجلال دے قرآن تے کدی الفاظ تے غور کرے اگر میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال نے سونا عقل دا بھی سونا تے شکل دا بھی سونا انسان نو بنایا وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ العالمين اللہ فرماندے نے اساں تواڈیاں شکلاں بنائیاں تے سونیاں بنائیاں اے قرآن نے کیا بَصَوَّرَكُمْ تواڈیاں شکلاں بنائیاں فَأَحْسَنَ صُوَرَكُمْ تے شکلاں بھی سونیاں بنائیاں نک جتھے پھبدا سی اللہ نے اوتھے فٹ کیتا اکھاں دیاں ہیڈ لائٹاں جتھے پھبدیاں سن اوتھے ایڈجسٹ کیتیاں نے کنا دے آلے تے ہارن تے سپیکر جتھے پھب دے سن اللہ نے اسے جگہ تے لگائے نے رب نے تینو بازو عطا فرمائے نے ویچ بینڈ لا دیتے نے بینڈ نہ ہوئے تے روٹی کھان جوگا کیوں دی روٹی کھا سکتا ہے بندہ ہاں بازو چ بینڈ نہ ہوئے تے ترازو نہیں اٹھا سکتا لتاں بنائیاں وچ گوڑیاں دے بینڈ پا دیتے نے اے نہ ہون تے چاج نال بندہ ٹورن جوگا نہیں اے نہ ہوئے تے سائیکل چلان جوگا سائیکل چلان جوگا کاسے جوگا نہیں وَصَوَّرَكُمْ تو اڈیاں شکلاں بنائیاں ہوئے شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے یعنی انسان او دی قدرت دا بہترین شاہکار ہے ویسے تے رب العالمین نے بہت ساریاں مخلوقاں بنائے تسی ویندے ہو نا انڈا ویکھیا جی انڈا انڈا میں کہڑا فارسی بولن لگ گیا انڈا ساڈیاں بھیناں بیبیاں بھیناں
مرغی پاڑے بہ جانا او دے تھلے 5 7 10 12 انڈے رکھ دیندیاں نے تے ہن آٹومیٹکلی اس انڈے وچ ایک مشین چلن لگ پئی ہے بجلی بھی کوئی نہیں کرنٹ بھی کوئی نہیں آٹومیٹکلی یہ دے اندر ایک مشین چلن لگ پئی ہے ویندیاں ویندیاں خون دا لوتھڑا بن گیا ویندیاں ویندیاں اس گوشت دے لوتھڑے چوں رب العالمین نے نکی جی سری بنا دیتی ہے نال نکیاں نکیاں اکھاں لا دیتیاں نے نکے نکے کان بھی لا دیتے نے نکے نکے پار پہنچے بھی لا دیتے نے کو 22 دن جدو گزرے نا اے مکمل وجود دے وچ بن جاندا ہے تے ہن اے زبان حال نال آندا ہوئے گا اللہ کمرہ بندے نکلا کیویں کمرہ بندے نکلا کیویں فرمایا تھوڑی جی ہمت کر میں تیرے سر نال نکی جی تھوڑی جو لا چھڑی ہے چونج جو لا چھڑیے تینوں اور تھوڑی جی ہمت کر ہاں لاؤ جناب ویندیاں ویندیاں انڈا ٹوٹیا وچوں چون چو کردہ چوزا بار نکل آیا ہن اے اپنی ماں پیچھے دوڑیا پھردا خوراک لبدا پھردا ادھروں کتا آ جاندا ادھروں بلا آ جاندا ادھروں کوا آ جاندا اے دوڑ کے ماں دیاں پراں تھلے چھپ جاندا اللہ اجے انہیں سکول جا کے نہیں ویکھیا اجے انہیں پریپ نہیں پڑھی نرسری بھی اجے نرسری بھی نرسری تو علاوہ بھی کچھ ہے ہاں پلے گروپ جدو اسی پڑھتے ہوں دے سنا ادو یا کچی یا پکی اگوں پہلی ہن پہلی تک جاندے 5 سال لگ جاندے پلے گروپ نرسری ہے فلانی ہے فلانی پہلی تک جاندے ہیں 5 سال ربا اے اجے تے سکول گیا نہیں نہ پریپ نہ نرسری اور نہ پہلی نہ دوجی نہ 5ویں نہ 7ویں نہ میڈل نہ میٹرک نہ ایف اے نہ بی اے نہ ایم اے اللہ جے کسے کالج کسے سکول کسے یونیورسٹی نہیں گیا اینو کیویں پتہ لگا سجن تے دشمن دا فرمایا انسانا تینو سمجھ آئے تے پاویں نہ آئے او چند دناں دے چوزے نو سجن تے دشمن دی پہچان دیتی ہے تے کائنات دے رب نے دیتی نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک اہل حدیث شیر ربانی قاری محمد حنیف ربانی شکل بچے دی پیٹ مائی وچ سچے بنا بناوے بن ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلاوے کوئی کالا کوئی گورا چٹا کوئی کالا کوئی گورا چٹا قدرت نال بناوے دن وچ رات تے رات دناں وچ او ہرگز فرق نہ پاوے اللہ ذوالجلال والاکرام دی ذات پہلا مسئلہ سمجھایا یخلقو ما یشاء جویں دا چاہے جو چاہے اپنی مرضی نال بنائے یخلقو ما یشاء یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں تا کر دے وے یہب لمن یشاء اناثا اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں تا فرما دے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ
اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے او یزوجہم ذکرانا و اناسا میرا رب چاہے تے تیاں پتر رلوائی می پاچڑے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا یعنی مرضیاں رب دیاں چل دیاں نے تیاں ہی دئی جاوے تے انہوں پوچھن والا کوئی نہیں پتر ہی عطا کری جائے تے انہوں پوچھن والا کوئی نہیں تیاں تے پتر رلوائی می پا دے وے تے انہوں پوچھن والا کوئی نہیں دیوے تے جے نہ دیوے تے تادوی انہوں کوئی پوچھن والا خامد بھی صحت مند بیوی بھی صحت مند دوما دیاں ڈاکٹری رپورٹاں بالکل درست نے عمران ساریاں بیت گئیاں نے اولاد دا منہ ویکھنا ہی نصیب نہیں ہویا اللہ گل کیے فرمایا میں اپنیاں مرضیاں دا مالکاں کسے دی دولت دا میرے تے اثر نہیں کسے دے اقتدار دا میرے تے اثر نہیں میں اپنی مرضی دا مالکاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا میرے کماں وچ کوئی دخل دے سکدا اللہ ذوالجلال دے کماں وچ کوئی دخل نہیں دے سکدا اور او دا نظام ہے نا کتے گزر مطابق بھی بہت مشکل کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتانو دے چھڑ دے نہ دے تے چاندی دی چاپ کدرے کتے سونا ہنڈانو دے چھڑ دے کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے کتے ریشم گال پانو دے چھڑ دے دل کرے پیغمبر نو روگ لا دے تندرستی فرعونو دے چھڑ دے تندرست جنوں رب رکھے کوئی نہیں اس نو کر بیمار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا ہندی مت ٹھکانے نہیں مشرکان دی ورنہ کسے نو کون تے کی دیندا ہندی مت ٹھکانے نہیں مشرکان دی ورنہ کسے نو کون تے کی دیندا والا مویا نے کسے نو کی دینا جدو نہ کوئی جیون دے جی دیندا نہ چڑھاوا او کاڑویو نہ چڑھاوا نہ نظر نیاز کوئی رب ساریاں چیزاں فرید دیندا نہ چڑھاوا نہ نظر نیاز کوئی رب ساریاں چیزاں فرید دیندا جو کچھ دیندا اللہ پاک دیندا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا سیدی مرشدی محمدی سیدی مرشدی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب جو کچھ دیندا اللہ پاک دیندا نہ کوئی پت دیندا نہ کوئی تی دیندا جو کچھ دیندا بس اللہ پاک دیندا نہ کوئی پت دیندا نہ کوئی تی دیندا
جے او پتر شعیب نو نہ دے کر ذرا نہیں او اسرار سکدا جھوٹ بول دے نے غلط آکھ دے نے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاداں عطا فرما دے اللہ جڑیاں پہنا ویران دی نعمت تو محروم نے نیک ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکھے توں کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں دار اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں میرے بھائی میرے برادر بات اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو پہلی گل ایوے بیٹیاں دے وے تے تدوی اللہ بیٹے دے وے تے تدوی اللہ رلواں می پائے تے تدوی اللہ نہ دے وے تے تدوی اللہ اوے دے کے کھولوے تے تدوی میرا اللہ کون انہوں پوچھن والا ربا تو انج نہیں تے انج کیوں کیتا دل آئے تے دے چھڑے تے دل آئے تے دے کے واپس بلالا مرضیاں میرے رب دیاں چل دیا نے اس واسطے دوستو بہت بڑی نعمت اولاد دی اللہ ذوالجلال جے عطا فرما دے وے اچھا کئی ایڈے کملے ہوندے نے میں بیوی نو طلاق دے چھڑی کیوں بھائی دوجی وار ہو گئی ہے کڑی ہون ڈئی پہلی ہراں بھی کڑی ہوئی ہے دوجی ہراں بھی کڑی ہوئی ہے اور کملے آج تیرے بس بیٹا نہیں تے اس بیچاری دے قدوں اختیار وچے اے تے اس کلے دے اختیار وچے والا کس ماں دا دل نہیں کردا اپنی گود اندر پتر نو لوریاں دے وے کس ماں دا جی نہیں کردا اپنی گود اندر اپنے بیٹے نو کھڑائے پر اے تے اختیار تیرے میرے کول نہیں اختیار رب العالمین نے بس اپنے کول ہی رکھے نے پہلی بات اے سمجھو بیٹی اور بیٹی بہت بڑی رب دی رحمت ہے اللہ ذوالجلال دا فضل سمجھیا کرو کرم سمجھیا کرو ضروری ہے کہ پتران علی عزت بان دیئے ضروری ہے کہ بیٹیاں علی عظمت مل دیئے میں نو یاد آیا قرآن تیری عظمت تو قربان جا ایک اللہ والی نے منت مان لئیے یا اللہ جیڑی میری اولاد ہوئے گی میں تیرے گھر واسطے وقف کر دے آنگے فَلَمَّا وَضَعَتْهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنْثَىٰ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعَتْ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنْثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ میں منت منیے میں تیرے راج نو وقف کر دے آنگے تے جدوں جنم دیتا ہے تے بیٹی نو جنم دیتا ہے اینج تھی نو اپنی گود اندر رکھے آئے آسمانہ والماں نے نگاہاں چک لیاں اللہ والا تھیاں بھی کدی پتران دا مقابلہ کیتا ہے تھیاں نو تے قدم قدم تے چھپا کے رکھنا پہندہ بیٹیاں تے قدم قدم تے حفاظت
حفاظت مانگ دیا نے بیٹیاں دی تے قدم قدم تے سیکورٹی دا انتظام کرنا پیندا اللہ پتران دا تے تیاں دا تے فرق ہی بڑا ہوندا اللہ میں بیٹی نو جنم دیتا ہے تے سونیا تو جاننا میں بیٹی نو جنم دیتا تے میں اے دا نام مریم رکھ چھڑے آئے اللہ میں اے نام مریم رکھیا تے میں نو تیری پناہ دے چھڑیا فرمایا جے میری پناہ دیتا ہی دے پھر پریشانی کا دیئے اے ضروری نہیں کہ پتران آلی اگے نام چل دا بیٹیاں آلی عزت بن دیئے فرمایا پریشان نہ ہو پھر کی ہویا جے بیٹی نو جنم دیتا ہے میں تیری بیٹی نو او عزت عظمت عطا کر دیاں گا قیامت دیاں دیواراں تک لوکی قرآن میرا پڑھن گے تے ذکر تیری بیٹی مریم دا کرن گے ضروری نہیں کہ پتران آلی عزت ملے تیاں نال نہیں اے رب العالمین دا نظام ہے میرے بھائی میرے برادر ہر جوڑا نکاح دے بعد شادی دے بعد ہر جوڑے دی خواہش ہوندی ہے اللہ ذوالجلال اولاد دی نعمت نال مالا مال فرما دے اولاد مل جائے تے فابہا الحمدللہ نہ ملے تے ترلے لیندا پھردا دعاواں کردا تے دعاواں کراندا پھردا علماء کولوں طلباء کولوں ائمہ کولوں جی دعا کرو اللہ بیٹا عطا فرمائے اللہ اولاد دی نعمت عطا فرمائے اولاد مل جانا اولاد مل جائے تے میرے آقا علیہ السلام نے فرمایا او دی تربیت چنگی کریا کرو آجڑا سیانے حقوق الوالدین والدین دے حق دسو کسے لے منڈے لڑ پہندے نے بھی بابیاں دے حق دس دے ہوتے ساڑھا کوئی حق نہیں اور میں کہا کرنا کہ حقوق الوالدین دی ابتدا حقوق الاولاد تو ہندی ہے اگر ماں باپ اولاد دا حق پوری طرح ادا کرے پھر جا کے اس اولاد کو لو کتے اولاد نو اچھی توقع ماں باپ نو رکھنی چاہی دیئے تے جے باپ نے اولاد دی تربیتی اچھی نہیں کی تھی آج اے بچہ سیانہ ہو گیا آج اے بچہ ذرا بولن دے قابل ہو گیا تے ہون پہلی تربیت گاہ اور پہلا سکول تے پہلا کالج تے پہلی یونیورسٹی او ماں دی گود ایتھوں تربیت دا آغاز ہوندا تے چاہیے دا بچہ بولن لگے انہوں سکھاؤ پڑھ بیٹا سبحان اللہ پڑھ بیٹا الحمدللہ پڑھ بیٹا اللہ اکبر کئی ساڑیاں بیبیاں پہنا ایڈیاں کملیاں ہوندیاں نے اے پپو دے ابو آج نے گال کڈی جے تے ماشاءاللہ زبانی بڑی صاف لے آج نے گال کڈی جے زبانی دی خیر نہ بڑی صاف ہے تے کملیے آج جیڑیاں گالاں سن کے خوشی محسوس کرنی ہے بھئی ویکھی کتے ساری عمر گالاں کھان جوگی نہ رہ جائیں چاہیدہ اے وے زبان کھولن لگے انہوں سبحان اللہ یاد کراؤ انہوں الحمدللہ یاد کرواؤ ابتداؤں لگی ہے اولاد اللہ نے عطا فرمائی ہے اولاد دے حق کی نے میرے آقا نے فرمایا رب اولاد دے تے نام سونے رکھیا کرو نام سونے آپ نے فرمایا عبداللہ تے عبد الرحمن نام اللہ نو بڑے ہی پیارے لگتے دو نام اللہ نو بڑے ہی پسند نے عبداللہ تے عبد الرحمن ساڑھے تے ہن سیافہ کوئی ایک کو بہتے اسی تے لبنے ہیں کہ او نا لبو جیڑا ملیچ اگے نہ کدی کسے اپنے منڈے دا رکھیا ہوئے یا پھر جو رکھن لگنے آتے فلانا بڑا مشہور نام ہے پاہمیں کسے سکھ دائی ہوئے بے ایمان دا پاہمیں کسے ہندو اداکار دائی ہوئے وہ دی بڑا مشہور نام ہے تاں منڈے دا رکھ لیا یا پھر او نام رکھنا جی جیڑا کدی کسے اپنے منڈے دا نہ رکھیا ہوئے میں نے یاد آیا شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے ایک بندہ آگے کہنے لگا جی بڑا رب نے مہنگا پتر دیتا ہے بڑی دیر بعد تے کوئی نام دسو
فرمان لگے عبداللہ رکھ لے، عبد الرحمان رکھ، نہیں کوئی ماڈرن جا نام دسو، فرمایا صحابہ دے نام تے رکھ، ابو بکر رکھ لے، عمر رکھ لے، عثمان، نہیں کوئی ماڈرن جا نام دسو جیڑا کدی کسے نہ رکھیا ہوئے، فرمان لگے ابلیس رکھ لے۔ اب یہ کہ کدی کسی اپنے منڈے دا نام نہیں رکھیا، اے رکھ لے۔ عجیب ساڈی سوچ ہے، اپنے بچیاں دے نام نبی دے ناماں تے رکھو، اپنے بچیاں دے نام صحابہ دے ناماں تے رکھو، اپنیاں بیٹیاں دے نام صحابیات تے ازواج مطہرات دے نام تے رکھو۔ اللہ اولاد دے وے تے اولاد واسطے او دی تربیت کرن دا اہتمام کریا کرو، او دی تربیت دا انتظام کریا کرو، اور تربیت پہلا میں کہاں گا باپ نو اپنی تربیت کرنی پائے گی تے پھر اولاد دی تربیت ہوئے گی۔ یہ کیویں ہو سکتا ہے؟ سردیاں دی رات ہوئے، فجر دی نماز دا ٹائم ہویا دی خواہش کی ہے میرے منڈے نو نمازی ہونا چاہیے، بڑی اچھی سوچ ہے، بڑی اچھی خواہش ہے، فجر دے ٹائم منڈے نو اٹھائے جا مسجد نماز پڑھ جا کے، ہو گیا آپ نے منہ رضائی چ لیا تے پھر سو گیا، اگلے دن پھر اٹھایا منڈا پھر ٹور گیا، تیسرے دن وہ آندا او تینوں نمونیا ہوندا تے سانو نہیں ہوندا، بھئی تو رضائی چ منہ لے کے سو جانا، تینوں بہت ہی ٹھنڈ لگدی ہے۔ اولاد دی تربیت تائیں بہتر ہوئے گی باپ مسجد وچ جائے تے پتر نو انگلی نہ لا کے جائے، انہوں پتہ ہوئے میرا باپ جا رہا ہے تے میں بھی جانا ہے، میری مجبوری ہے۔ تے جے باپ تربیت کرن دیا منڈے نو آندہ ہے سگڑ نہ پیا کر پھپڑے خراب ہو جاندے نے، وہ ایک ادھی بارا باز آئے گا تے انہوں اے آندہ ہے تے آپ دے سامنے بہ کے دو دو ڈبیاں کلہ ہی بہ کے پھوک جاندہ ہے، وہ آندہ ہے تیرے گردے نہیں خراب ہوندے تے تیرے پھپڑے نہیں خراب ہوندے، ساڑھے بہتے ہوندے نے۔ میرے بھائی اولاد دی تربیت کرن تو پہلا اپنی تربیت کرنی پائے گے، پھر اولاد کولوں اچھی توقع رکھی جا سکتی ہے۔ پھر ذرا اور بچہ سیانا ہو گیا، انہوں قرآن والے پاسے لگا، انہوں دین والے پاسے لگا، انہوں سنت حدیث والے پاسے لگا، اللہ ذوالجلال توفیق عطا فرما دیتے منڈے نو قرآن دا حافظ بنا، اللہ توفیق عطا فرما۔ ساڑھے تو ان معاشرے جو سوچ بنا دیتی گئی ہے، انہاں کیا میں مولوی بنا کے منڈے نو پکھیا مارنا جے، ایمان نہ دسو کدی کو مولوی پکھا مرے، اور میں اللہ دے فضل نال کہا کرنا کہ ساڑھے گھران دا خرچہ لاکھ لاکھ روپیہ خرچہ ہے تے مولوی دی 5000 تنخواہ ہے تے او بھی انتظامیہ دی بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے، کیوں آصف الرحمن؟ وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے، یہ بھی نہ دینی پہ تے تسی کدی اندازہ نہیں کیتا جڈے باوقار طریقے نال مولوی 5000 مہینہ کٹ دے شاید عام لوگ نہیں کرنی، اور یہ ساری برکت ہے تے اللہ دے قرآن دی برکت ہے، ساری برکت ہے تے مصطفیٰ علیہ السلام دی سنت دی، آپ دی حدیث دی برکت۔ مولوی نو مولوی جناب منڈے نو مولوی بنا کے پکھا مارنا ہے، مولوی آپرے ہی مار دے، اللہ دے فضل نہ پکھا نہیں مارنا۔ اس واسطے میرے بھائیو دین وچ اللہ نے برکت رکھی ہے، قرآن وچ اللہ نے عزت عظمت رکھی ہے۔ اپنی اولاد دی تربیت کرنی ہے تے انہوں قرآن پڑھایا کر، قرآن پڑھے گا تے انہوں ماپیاں دے حق دا پتہ لگے گا، قرآن پڑھے گا تے انہوں اپنے خاندان تے رشتہ داران دے حق دا پتہ لگے گا۔ اپنی اولاد نو قرآن والے پاسے لگا تے اگلی گالے وے اولاد دے جتھے کاروبار واسطے دعا کرنا، اونا دے فیکٹریاں کارخانیاں واسطے دعا کرنا کرنی چاہی دیئے، جتے اونا دی دنیا واسطے دعا کرنا نال اونا دے دین واسطے دعا کرے اگر۔ جناب ابراہیم علیہ السلام
اللہ دے پیارے خلیل علیہ السلام نے رب العالمین کو لو مانگ مانگ کے بیٹا اسماعیل لیا علیہ السلام تے اللہ نے آرڈر فرمایا اے میرے پیارے ابراہیم اسماعیل نو ماں سمیت للا تے جنگل بیابان چ چھڈ کے آ جا تے واہ خلیل تیرے حوصلے تو میں قربان جاواں ساڈے ورگا ہوندا نا تے او آندا تے پھر دے کے ہمیں احسان ہی چاڑے مانگ مانگ کے لیا تے پھر دے کے ہمیں احسان ہی چاڑے جے انہوں جنگلاں چ چھڈنا سی نا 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 اللہ دے خلیل نے اف نہیں آکھیا تے اسماعیل نو سیدہ ہاجرہ سمیت لے کے تشریف لے جا رہے نے آج جتھے بیت اللہ نا آج اللہ سارے آنو لے جا آمین تے کہہ دیو ہولی ہولی آمین آن دیو مہنگائی بڑی ہو گئی ہے پیسے کتھو لواں گے آمین قبول ہوگی پیسے بھی آپ ہی بنا چھڑے گا آمین کہہ دیا کرو اللہ سانو بیت اللہ دی حاضری نصیب فرما دے جناب خلیل علیہ السلام ایتھے بٹھا کے نا ماں پترانو تے آپ اللہ دے نبی ٹر بیانے ساڑھے ماں جی حاجرہ سلام اللہ علیہا آواز دے کے عرض کی تھی حضرت ایتھے چھاڑ کے سانو آپ کے در ٹر چلے ہو کوئی جواب نہیں دیتا دوبارہ عرض کی تھی جواب نہیں 6 بار عرض کی تھی جواب نہیں ماں جی محسوس کیتا کہ واقعی مسئلہ کو گڑبڑے ذرا تیز قدمانہ اگے بڑھیاں اینج اللہ دے پیارے خلیل دے کندہ انور تے ہاتھ رکھ دیا نے حضرت چلو اینی گل دس جاؤ میرا تے کوئی عذر کوئی گناہ کوئی غلطی ہو سکتی ہے اے دودھ پیندے بچے دا والا کی گناہ ہے اچھا چلو مینو اینی گل دس جاؤ اپنی مرضی نہ چھڑ چلے ہو کہ عرش والے رب دی مرضی نہ چھڑ چلے ہو اللہ دے خلیل نے پھر بھی اپنا سر مبارک ہلا کے جواب دیتا اے حاجرہ اپنی مرضی نال نہیں اور میں تے سوچ رہا سا جناب خلیل علیہ السلام دل دل وچ فرمان دے ہونگے حاجرہ والا میرا بھی دل کردہ سی میں رب کو لو منگ منگ کے اسماعیل لیا اجے تے میں اسماعیل نو انگلی نہ لا کے ٹرن دے وال بھی نہیں سکھا سکیا اجے تے میں اسماعیل نو چوکے لوریاں بھی نہیں دے سکیا حاجرہ اجے میں اپنے اسماعیل نو کندیاں تے اٹھا کے سیر واسطے بھی نہیں لے کے جا سکیا اجے تے میں اسماعیل نو رج کے ویخ بھی نہیں سکیا حاجرہ والا میرا بھی دل کردہ میں اپنے لال نو جنگلاں چ چھڑ جاواں اپنی مرضی نال نہیں عرش والے رب دیاں مرضیاں نہ چاہ رہے آواں تے آخر اولاد ہے نا اولاد پہاڑ دے دوسرے لمبے ہندے نے آسمان وال نگاواں اٹھا کے عرض کر دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اللہ دے پیارے خلیل اینج پہاڑ دی دوسری لامبے ہندے نے عرض کر دینے اللہ اینا جنگلانچ میں تیرے حوالے کر کے جا رہا ہوں اللہ دے خلیل دا حوصلہ ویکھو اے نہیں آکھیا ان تیرے کہن تے چھڑ کے ٹور چلیا پکھیا نہ کتے مار چھڑی اے نہیں آکھیا اللہ اینا جنگلانچ میں چھڑ کے جا رہا ہوں تے اے میرے مالک ہون میں ایک عرض کرنا وا ربنا لیقیموا الصلاۃ
جے اصل کرن والا کام اللہ دے پیارے خلیل فرماندے نے ربنا لیقیم الصلاۃ اللہ انہاں نمازی رکھی انہاں نمازی رکھی پہلا عقیدے دی فکر ہے پہلا انہاں دی نیکی دی فکر ہے اولاد واسطے دنیا منگنا تے دین دا بھی سوال کریا کر ربنا لیقیم الصلاۃ اللہ انہاں نمازی رکھیں فجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ لوگ لوکاں دے دل ادھر نو پھیر دے پھرے نے کہ نہیں اور پھرے نے کہ نہیں تے اگلی ہن آخر تے جا کے ہن فرمایا وارزقہم من الثمرات اللہ انہاں رزق دے نہیں تے پھلاں دا دیویں ماپے اولاداں واسطے سخیائیاں پیدا کر دینے خلیل علیہ السلام نے کنا اولاد دا سخ تکیا پتا سی جنگل پہاڑ نے پہاڑی علاقہ کتھے مونجی لاندے پھرنگے کتھے کنکاں بیج دے پھرنگے کتھے مکئی جوار لگڑ دے پھرنگے تے وڑ دے پھرنگے خلیل نے دعائی ایسی کی تھی وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ اللہ انہوں رزق دے نہیں تے کہا دا تسی خلیل اللہ دیا دعاواں دا کدی اندازہ نہیں کیتا اللہ تو انہوں مکے لے جا مدینے لے جا اور جاؤ مکے دی منڈی دا جا کے وزٹ کرو چکر لاؤ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اور صبح دا سورج بعد وچ چڑھ دے پوری دنیا تو پھل جڑے نے مکے دی منڈی چ پہلا پہنچ جاندے یہ سارا نتیجہ تے خلیل اللہ دیاں دعاواں دا نتیجہ ہے لیکن اپنی اولاد واسطے رزق بعد وچ منگیا تے نمازی ہونا پہلا منگیا ہے اس واسطے اپنی اولاد دی تربیت چنگی کریا کرو انہاں دی تربیت قرآن و سنت دے مطابق کریا اور جنہاں نے اپنی اولاداں نو دین والے پاسے لگایا اپنی اولاداں قرآن والے پاسے لگایا قرآن دی ایسی بہار اللہ نے رکھیے قرآن دا ایسا پیار اللہ نے رکھیا دنیا چو کوئی کتاب میں کہا کرنا کتاباں چو کوئی کتاب ایسی نہیں اخباراں چو کوئی اخبار ایسا نہیں ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں رسالیاں چو کوئی رسالہ ایسا نہیں جدے ایک ایک حرف دے بدلے کئی کئی نیکیاں لبر صرف قرآن ایسی کتاب ہے حرف ایک پڑھے گا اللہ نیکیاں 10 عطا فرما دیں گے حرف ایک پڑھیں گا تے مولانا فرماندے نے ایک ایک حرفوں دادا نیکیاں نی مل دیاں ہندیاں نی دور سے آئیاں جو نے دل دیاں تے جنت دیاں حوران آلے ویخ کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائیا تے کھول کے کان سن لے میری یہ پہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی کھول کے کان سن لے پر ساڑی بے نصیبی تے وے جنہ ماما نے اولاد دی تربیت اچھی کرنی سی قرآن والے پاسے لانا سی او بے بے آجن 12 نمبر دی اینک لا کے ٹی وی دے اگے بیٹھی ہے بیڑا گرک تے ایتھوں ہو گیا فوٹو نہیں دیستا تیرا بیڑا روڑ جا دفاع کرے نو قرآن ویکھن دی کوشش کر قرآن دی تلاوت کرن دی کوشش کر میں قربان جاواں اللہ نے قرآن اندر بہار رکھیے قرآن اندر نکھار رکھے آئے تے نوجوان
تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی آن کے تے اونا ایتھے عیش منائے نی موت جد آئی اٹھ پشانو دائے نی قبراں وچ پیاں کسے چاہت نہ پائیا قرآن ایسی کتاب ہے جدے ایک ایک حرفوں اللہ کئی کئی ثواب تے نیکیاں تا فرما دیندے نے جنہ اپنی اولاداں نو دین والے پاسے لگایا اولاداں دی تربیت اچھی کرن دی کوشش کیتی ہے اور سونےوں کوشش کریا کرو اپنی اولاداں نو کم از کم قرآن باقی علم پڑھاؤ سکول پڑھاؤ انہاں نو پرائمری کراؤ مڈل کراؤ میٹرک کراؤ ایف اے کراؤ بی اے کراؤ بی ایڈ کراؤ انہاں نو ایم اے انگلش پڑھاؤ انہاں نو جناب فارسی پڑھاؤ ڈاکٹر بناؤ انجینئر بناؤ میں دا مخالف نہیں خدا را سب تو پہلا انہاں نو قرآن پڑھاؤ سب تو پہلا اولاد اپنی نو رب دا قرآن پڑھاؤ جیڑا بچہ قرآن ترجمے نال پڑھ لے گا حدیث ترجمے نال پڑھ لے گا میرا دعویٰ او ماپیاں دا گستاخ نہیں ہو سکے گا کچھ نہ کچھ تے عقل تربیت ہوئے گی نا کہ جنہ لوگاں نے اپنی اولاداں دی تربیت ایسی فرمائی ہے اللہ جناب عبداللہ عبد الرحمن فرق نامی ایک اللہ والا گھروں نکلن لگا تے اللہ ذوالجلال نے رحمت فرمائیے اپنی بیوی نو کافی سارے پیسے دے کے کہن لگا میں سفر تے جا رہا اولاد اللہ تا فرمائے تے او دی تربیت اچھی کرن دی کوشش کرنی ہے آپ سفر تے روانہ ہو گیا جہاد دا لمبا سفر روانہ ہو گیا ساڑھے والے دور دیاں تے سہولتہ ہے نہیں سر آ دور نہ اوچ زور دے اندر بساں نہ کاراں نہ موٹرہ نہ ہوائی جہاز اے ساڑھے والیاں سہولتاں ہے ہی نہیں پیدل سفر نے گھوڑیاں دے سفر نے خچراں تے سفر نے لمبے طویل و دراز مسافتاں نے اللہ دے راہ وچ نکلیا تے چلدا چلدا سال ہا سال گزر جاندے نے ادھروں اللہ ذوالجلال دیاں رحمتاں دا نزول ہے بیوی بڑی سیانی ہے بیوی عقل مند تے دنا عورت انہیں اپنے بچے دی تربیت دا آغاز فرمایا کل دا معصوم بچہ اج قرآن دا حافظ بن جاندہ ہے کل دا اور ساڑی عجیب سوچ ہے اے منڈا جڑا ہے نا اے واوا ماشاءاللہ سیانہ ہے ذہین بڑا ہے ساڑا پروگرام انہوں ڈاکٹر بنا دئیے اے بھی بڑا ذہین ہے ساڑا ذہن انہوں انجینئر بنا دئیے اے تیسرا بھی بڑا ماشاءاللہ ذہین ہے ساڑا ذہن بھی انہوں اسی ماسٹر بنا دئیے تے ہاں مولوی جی ساڑے تے انہیں آک چویا دے انہوں کسے طرح تُسی سمال جیڑا انجدہ مال ہے او مولویاں دے اسے چاہندہ ہے اولاد چنگی تے ستھری تے ذہین قرآن والے پاسے ٹوریا کرو لیکن ایک گال ذہن چ رکھو پتہ نہیں اللہ ذوالجلال نو کدیاں کیڑیاں اداواں پسند آ جان حافظ عبد المنان وزیر آبادی اللہ دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے اور بھی بھائی ایسا نہ دے باپ نے نا کسے نو کسے شعبے اندر کسے نو کسے شعبے اندر کسے نو کسے شعبے نہ منسلک کر دیتا حافظ عبد المنان اکھاں تو نبی نے سر تے باپ نے مسجد دے اندر چھڑ دیتا پتہ ہی نہیں سی آج جیڑا معصوم عبد المنان کدی استاذ پنجاب کہلائے گا پتہ ہی نہیں سی آج جیڑا اکھاں تو نبی نہ عبد المنان کدی قرآن دا حافظ بنے گا کدی حدیث دا حافظ بن جائے گا عبد المنان مسجد دے اندر اللہ دا قرآن پڑھ دے پیا علم حاصل کر دے پیا تے رب العالمین دیاں مرضیاں باپ فوت ہو گیا نا تے خواب اندر کسے نو ملیا تے انہاں پوچھیا سنا بھئی کیسی گزری
کہنے لگا ایک عبد المنان دی وجہ تو اللہ نے مینوں معاف فرما دیتا ہے، کاش میرے سارے پتر اکھاں تو نبینے ہوندے تے میں سارے انو قرآن دے حافظ بنا دیندا۔ ایک عبد المنان دی وجہ تو اینا رب نے پیار کیتا ہے تے جے میرے سارے پتر قرآن دے حافظ ہوندے تے پتہ نہیں رب کنیاں عظمتاں عطا فرما دیندا۔ اس واسطے اولاد نو قرآن والے پاسے لگایا کرو۔ عبد الرحمن فرخ دا بیٹا کل دا معصوم بچہ آج جوانی دیا منزلہ تک آ پہنچے آئے، دین دا علم اللہ نے سینہ او دے نا نور و نور کر دیتا، منور تے معطر فرما دیتا۔ عرصہ دراز دے بعد ہن اللہ دیا مرضیاں باپ گھر واپس آیا، آ کے نا گھر دا دروازہ کھٹ کھٹایا تے دروازہ اس نوجوان ربیہ نے کھولیا، رحمت اللہ علیہ، اللہ انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے۔ جناب ربیہ رحمت اللہ علیہ نے جا کے دروازہ کھولیا، ویکھیا جا کے دروازے تے باہر بزرگ کھڑے نے، بابا جی، بابا جی خیر نال آئے ہو؟ بابا جی کہنے لگے ہو کاکا پتر اے گھر تے ساڈا ہے تے تو کدھر ہے؟ انہیں ہے بزرگو تسی کتوں قبضہ گرو پا گئے ہو، ایک گھر ساڈا ہے تو آڈا نہیں کو ہور ٹھار لب ہو جا، وہ آندہ گھر ساڈا ہے۔ نوجوان آندہ گھر ساڈا ہے، اندروں کرماں والی بی بی دی کنے آواز پئی، باہر آئی تے دروازے تے منظر ہی بڑا عجیب ویکھیا، دروازے دے باہر خامند کھڑا تے دروازے دے اندر بیٹا کھڑا ہے، تے انج بیٹے دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگے میرا لال پریشان نہ ہو، اے کوئی ہور بندہ نہیں ہے، تیرے ابو عبد الرحمن نے، تے عبد الرحمن ہے کوئی ہور نوجوان نہیں، تیرا لخت جگر ربیہ، ذرا تسی اکھاڑے والے ہو خود اندازہ فرماؤ نا، جدو باپ نے جوان پتر نو سینے نہ لگایا ہوئے گا، اس باپ دے کی احساسات ہونگے، اس باپ دے کی جذبات ہونگے۔ باپ دیاں اکھاں چو آنسو نے، بیٹے دیاں اکھاں چو آنسو نظر آ رہے نے، رات گزری، فجر دا ٹائم ہویا، بیٹا بھی مسجد دے اندر، باپ بھی مسجد دے اندر، لیکن فرق وے بیٹا مصلی رسول تے کھڑا ہے تے باپ پچھلیاں صفاں چ نماز ادا کر رہا، نماز تو فارغ ہوئے تے سینکڑوں دی تعداد اندر شاگرد سامنے بیٹھے نے تے ربیہ رحمت اللہ علیہ حدیثاں تے حدیثاں پڑھی جاندے نے، ان فلاں فلاں نے فلاں نے تو سنیا، انہیں فلاں تو سنیا، انہیں فلاں تو سنیا، انہیں جناب ابو ہریرہ تو سنیا، انہوں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو سنیا، روایتاں تے سنداں پڑھی جاندہ بیان کری جاندہ۔ ساڈے والا کمکمے تے روشنیاں دا دور نہیں، تو انہوں پتا بزرگانوں پتا وڈیریانوں ایک دور ہوندا سی جدو بجلی نہیں سی، ایڈا وڈا مسجد دا حال تے ایک نکرے ایک دیوا بلدہ پیا، سروں دا تیل وچ ایک وٹیے، اے جناب روئی دی تے مسجد دا حال کچھ نہ کچھ روشن ہے، مسجد دا حال پریا، باپ پچھلیاں صفاں چ بیٹھا تے نال دے نوں پوچھ دا اے کون خوش نصیب ہے جنوں اللہ نے ایڈا ذہین بیٹا عطا فرما دیتا ہے، کون خوش نصیب باپ ہے جنوں اللہ نے ایسا لخت جگر عطا فرما دیتا ہے۔ وہ کہنے لگا زیادہ تے میں بھی نہیں جانتا، سنیا کو عبد الرحمن فرخ نامی بندہ آپ تے سفر تے گیا تے اللہ نے او دے بیٹے نو انیاں عزتاں عطا فرما دیتیاں نے، اکھاں ڈل پئیاں، فارغ ہوئے گھر چلے گئے، بیوی سامنے بیٹھی
ہے۔ کہنے لگی میرے سرتاج آؤ نا، پتا جے کافی سارے پیسے تسی مینوں دے کے گئے سو، آؤ بیٹھو میں توانوں اونا پیسے ہندا حساب چکا دیاں۔ اکھاں خوشی نال برس پئیاں، اکھاں چو آنسو ڈل پے تے فرمان لگے نہیں اللہ والیے اونا پیسے دے حساب دی لوڑ نہیں، میں اونا دا حساب نبی دے مسلے تے ویکھ آیا ہاں۔ میں اونا پیسیاں دا حساب تیرے کولو کی لینا، میں اونا پیسیاں دا حساب نبی دے مسلے تے ویکھ آیا ہاں۔ میرے بھائی میرے برادر، ایسی اولاد ہوئے مارتے سارے آ جانا، صدا نہیں ایتھے کسے بہ رہنا، ایسی اولاد چھڑ کے جائیے ساڑھے مرن دے بعد کدی تے ہاتھ چوک کے آکن ربنا اغفر لی والے والدیا، کدی تے دامن پھیلا کے آکن رب رحمہما کما ربیانی صغیرا۔ جدو اولاد دی تربیت اچھے انداز نہ کرن دی کوشش کرانگے، او دی تربیت دا بہترین انداز ہے وے انہوں قرآن پڑھاؤ، قرآن دا ترجمہ پڑھاؤ، حدیث پڑھاؤ، حدیث دا ترجمہ پڑھاؤ، اور اولاد نو دین والے پاسے لگاؤ۔ انشاءاللہ الرحمن دین والے پاسے لگاؤ گے، دنیا دا بھی فائدہ ہوئے گا، دین دا بھی فائدہ ہوئے گا، دنیا تے عزت ملے گی، قبر اندر عظمت نصیب ہوئے گی، اور کل میدان حشر اندر اللہ دے دربار اندر انشاءاللہ سرخرو ہوواں گے۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے انو اپنیاں اولاداں سمیت اپنے دین دا خادم بنا لے۔ ساڑھے جس پائی نو اللہ نے بیٹا عطا فرمایا، کی نام پائی جاوید صاحب، انہوں نے اللہ نے بیٹا عطا فرمایا، مولانا آصف الرحمن یزدانی صاحب حفظہ اللہ فرما رہے سن، انہاں واسطے بھئی خصوصاً دعا فرمانا اللہ اس بچے نو والدین دے اکھاں دی ٹھنڈک بنائے، اور اس بچے نو لمبی عمر عطا فرما کے اپنے دین دا خادم بنائے۔ سانو سارے انو اولاداں سمیت اللہ قرآن و سنت دا پیار نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے بھئی صحت دی دعا فرمانا۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیماران شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دا خادم بنا۔ اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ میرے مولا پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ اللہ اس ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما۔ شاہ بیت المقدس تے حرمین شریفین دی حفاظت فرما۔ اللہ کفر دیاں طاقتیں کٹھیاں ہو رہیاں نے انہاں نو منتشر فرما۔ مسلماناں نو اتفاق اتحاد دی دولت نہ مالا مال فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ نہیں ہے جب کوئی نہیں تھا وہ الہ تب بھی تھا، هو الاول والآخر والظاہر والباطن۔ وہ الہ کون الہ ہے؟ لوگوں جب کوئی نہیں تھا تب بھی وہ تھا، جب ساری دنیا ختم ہو جائے گی، آسمان و زمین کا نظام ختم ہو جائے گا، وہ الہ جو ہے تب بھی موجود ہوگا۔
وہ خالق و مالک تب بھی موجود ہوگا۔ اللہ اکبر کبیرہ۔ وہ اللہ وہ کیا کہہ رہا ہے اور بلاتا کس کو ہے؟ حضرت جبریل علیہ السلام۔ جبریل کون؟ جس کو اللہ عز و جل نے تمام انبیاء کی طرف وحی دے کے بھیجا، وہ جبریل امین علیہ السلام۔ اللہ عز و جل نے اس جبریل کا انتخاب کیا، ساری آسمانی کتابیں لانے والے، ساری آسمانی کتابوں کو یاد رکھنے والے۔ وہ جبریل کو بلا کے احکم الحاکمین کیا کہہ رہے ہیں؟ اور جبریل دنیا کے اندر فلاں بن فلاں بندہ، اس کے ساتھ مجھے محبت ہے، پیار ہے، تو بھی پیار کا اظہار کر۔ اللہ اکبر کبیرہ۔ یہ اللہ کی طرف سے اعلان ہو رہا کہ جو بندہ اللہ کا بن جائے، میرے بھائیوں یہ بات یاد رکھو کہ تم اللہ کے لیے بن جاؤ، اللہ کے لیے اپنے آپ کو وقف کر دو۔ اللہ اکبر کبیرہ۔ تم اللہ کے ساتھ لو لگا لو گے، اللہ کیا کہتے ہیں؟ میں اپنے بندے کے ہاتھ بن جاتا ہوں، میں اپنے بندے کی زبان بن جاتا ہوں۔ بندے تو نفل پڑھ رات کے، اللہ اکبر کبیرہ۔ انا ناشئۃ اللیل ہی اشد واقوم قیلا۔ اللہ عز و جل کیا فرماتے ہیں؟ جامع گفتگو کرنا چاہتے ہو، تم چاہتے ہو تمہاری گفتگو کے اندر وزن ہو، تو پھر کیا کرو؟ اللہ کے ساتھ جو ہے رات کو اٹھ کے فجر سے پہلے اللہ سے باتیں کر لیا کرو۔ اللہ کے ساتھ جو ہے یہ باتیں کرنے کا بہترین موقع ہوتا ہے۔ تہجد کی نماز ادا کر لیا کرو، تو یقیناً جو ہے اللہ تمہاری باتوں کو بھی جامع بنا دیں گے، تمہاری بات کے اندر بھی وزن ڈال۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو وللہ العزہ، عزت کس کے پاس ہے؟ اللہ کے پاس ہے۔ دوسری بات کیا اللہ نے فرمائی؟ وَلِرَسُولِهِ، عزت اس کے رسول کے پاس، عزت اللہ کے پاس ہے۔ نمبر 2، عزت جو ہے اس کے رسول کے پاس ہے۔ یعنی کیا مطلب؟ آپ کو عزت کہاں سے ملے گی؟ آپ کتاب اللہ کو تھام لو۔ عزت کہاں ملے گی؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سیرت کو اپنا لو۔ اور یقینی بات ہے آپ ان دو چیزوں کو اپنا لو گے، تمہیں دنیا کی کوئی طاقت جو ہے نہ گمراہ کر سکتی ہے، نہ راستے سے ہٹا سکتی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے آخری دنوں کے اندر یہ فرمایا تھا، اور لوگوں ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کیا فرماتے ہیں؟ میں تمہارے اندر دو چیزیں چھوڑ کے جا رہا ہوں، دو چیزیں تمہیں دے کے جا رہا ہوں۔ ترکت فیکم امرین لن تضلوا، تمہیں دنیا کی کوئی طاقت جو ہے گمراہ نہیں کر سکتی، راستے سے ہٹا نہیں سکتی، تمہیں ہلا نہیں سکتی، تمہیں کبھی بھی گمراہی نہیں آئے گی۔ ما تمسکتم بہما، جب تک تم اس کو تھام کے رکھو گے۔